دیسی شراب دی کپی ویچ کے بدمعاش بننا ہور گل اے، تے سرعام تیری دھونس۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست اور بڑی ہی ایسی انوکھی معلومات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، جس دے بارے چ میں دعوے نال کہندا، اس دے بارے تہانوں کسے نے نہیں دسیا ہونا۔ سلطان راہی نے پاکستان فلم انڈسٹری دی بہت ساری ہیروئناں دے نال کم کیتا ہے اور ہر ہیروئن سلطان راہی دے نال کم کر کے فخر محسوس کردی سی۔ لیکن اج میں جیہڑی معلومات تہانوں دے رہیا ہاں، اس معلومات دے اندر اس ہیروئن دا ذکر ہوئے گا۔ اسی اس ہیروئن دا ذکر کراں گے جنہیں سب توں زیادہ سلطان راہی دے نال فلماں چ کم کیتا ہے اور ایہہ اک ریکارڈ ہے اور اج تک کوئی وی ہیروئن اس دا ایہہ ریکارڈ نہیں توڑ سکی۔ ویسے تے سلطان راہی نے 20 سال توں لے کے 40 سال دی عمر دی ہیروئناں نال کم کیتا ہے۔ شروع شروع چ نجمہ سی، نیلو سی، آسیہ سی۔ اس توں بعد آسیہ دا جدوں دور ختم ہویا تے آسیہ دے دور ختم ہون توں بعد انجمن دا دور شروع ہویا۔ انجمن دے دور دے درمیان ہی سلطان راہی نے صائمہ دے نال وی کم کیتا ہے، بہت ساریاں فلماں چ کم کیتا ہے، نیلی دے نال کم کیتا ہے، نادرہ دے نال کم کیتا ہے، سپنا دے نال کم کیتا ہے، سحر دے نال کم کیتا ہے، گوری دے نال کم کیتا ہے، ممتاز، رانی، عالیہ، کویتا، سنگیتا، شبنم، چکوری، بابرہ شریف، کنول، دردانہ رحمان تے بہت ساریاں نویاں لڑکیاں دے نال سلطان راہی نے کم کیتا ہے۔ اور اک لمبی لائن ہے۔ سلطان راہی کلا سی اور انڈسٹری دیاں تمام ہیروئناں نے اوہدے نال کم کیتا اور فخر محسوس کردیاں سن۔ لیکن اج جس ریکارڈ دی طرف میں ذکر کر رہیا، جس ریکارڈ دے بارے چ میں تہانوں دسنا چاہ رہیا، ایہناں جتنیاں ہیروئناں دا ذکر کیتا ہے، ایہناں چوں اک ایسی ہیروئن ہے جس دے نال سلطان راہی نے کم کیتا ہے اور اک ریکارڈ بنایا ہے۔ تے ناظرین، اس ہیروئن دا ناں ہے انجمن۔ وی خوب سی، پر لگدا اے ور اس توں وی خوب ہونا اے۔ اپنے منگیتر دی ازمائش تے لے لاڈو۔ ویسے تاں سلطان راہی نے آسیہ دے نال وی بہت ساریاں فلماں کیتیاں، صائمہ دے نال وی بہت ساریاں فلماں کیتیاں، اور لوگ اس صائمہ نوں، بلکہ جدوں سلطان راہی the death ہو گئی، سلطان راہی the death توں بعد لوگ صائمہ نوں سلطان راہی دی بیوہ کہندے سن۔ لیکن جنیاں فلماں اداکار سلطان راہی نے انجمن دے نال کیتیاں، انہاں فلماں دی تعداد ہے 117، یعنی کہ 117 فلماں بطور ہیروئن انجمن نے سلطان راہی دے نال کیتیاں اور ایہہ اک ریکارڈ ہے۔ اور اج تک کوئی وی ہیروئن اس ریکارڈ نوں توڑ نہیں سکی، توڑ کی سکنا بلکہ اس دے قریب ہی نہیں پہنچ سکی۔ اور انجمن سلطان راہی دا سہارا لے کے اک سپر ہٹ ہیروئن بنی۔ اس نے بے شمار مشہور فلماں، جنہاں چ سالہ صاحب، شیر خان، اچھا جی، چن وریام اور بہت ساریاں فلماں انہاں نے فلم انڈسٹری نوں دتیاں۔ بلکہ شیر خان ایسی فلم سی جیہڑی 5 سال تک مسلسل اک سینمے چلدی رہی۔ اور انجمن دا اج تک ایہہ ریکارڈ کوئی نہیں توڑ سکیا اور نہ ہی آنے والے وقت وچ کوئی ایہہ ریکارڈ توڑ سکے گا، کیونکہ سلطان راہی ماں نے اک ہی جمیا سی اور اوہ سی پنڈی دا سلطان راہی۔ اور ناظرین، اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔